ہن معراج مصطفیٰ دے مقام نو سنیا جے اج سنیا جے میرے نبی دی معراج میرے مصطفیٰ دی معراج کی ہے اوے سیالکوٹ دی دھرتی دے بہن والیو اج جنت نو سجا دیتا گیا ہے اج جہنم دے دروازے بند کر دیتے گئے نے اج عرش اعلیٰ نو سجا دیتا گیا اج کرسی نو سجا دیتا گیا اج آواز قدرت جو آواز آئی جبریل رب جلیل حکم آوے فرمایا جبریل جا چلا جا میرے نبی دے ویڑے چلا جا جا کے سونے نو بلا کے لے گیا جا میرے حبیب دی بارگاہ چلا جا نالے جا کے سلام بھی لے جا پیغام بھی لے جا جبریل امین جس وقت چلنے لگے آج آواز قدرت جو آواز آئی اے جبریل جا ذرا جنت مقام چلا جا اتھو میرے حبیب سے براق لے جا آج جبریل امین جنت دی سیر کی تھی آج چل دیاں ایک براق دے نظر اٹھی دوسرے براق دے نظر پہ گئی ہن جبریل ویندے جا رہے اے براق دے سونے تو سونا میں اے حسن چوی آلا وے اے جناب آلا اے خوبصورتی دی اندر جناب اے بڑا سونا جا براق ہے آج جس وقت جبریل امین ایک براق تو نگاہ اٹھان دے دوجے براق دے ڈال دے آج براق ود تو ود نظری آ رہی ہے ہن جبریل امین دی نگاہ اٹھی انج جنت دے ایک مقام تے پئی ہے ایک براق نظرہ جو کہا کے بیٹھا ہویا آج یار دے عشق دے اندر روندہ جا رہی آوے آج مصطفیٰ دے عشق جو روندہ جا رہی آوے آج حبیب دے عشق جو روندہ جا رہی آوے جس وقت جبریل امین کال چلے گئے آپ نے فرمایا رون والے جنت دے اندر نہ کوئی مصیبت ہے جنت چ نہ کوئی مشکل ہے جنت چ نہ کوئی بیماری ہے لیکن تیرے رون دی وجہ کی ہے جبریل امین دی بارگاہ آج براق زبان حال نال بولیا ہے بول کے کہندا جبریل اج یار دے عشق چمبیاڑو ناوا بڑے سونے سونے براق نے بڑے حسن والے براق نے اج منو میرے حسن تے مان نہیں اج منو میرے لباس سے مان نہیں اے بڑے بڑے خوبصورت براق لیکن میرے دل دا ارادہ ہے میرے دل دی چاشنی ہے اے سونے اے کدی منو قبول کر لیا جے جدو نبیاں دا سردار میرے دے سواری کرنگے میرا مقام ہور دوبالا ہو جانا ہے اللہ معراج مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ایک عظیم معجزہ ہے جڑا اللہ نے اپنے حبیب نو عطا فرمایا اپنے مصطفیٰ دے کمالات شان مقام مرتبے دسنا چاہیا کہ کائنات دے اندر رہن والے نو پتہ لگ جائے کلیم ہور ہوندہ ہے حبیب ہور ہوندہ ہے معراج مصطفیٰ کے اندر اتنی کو نورانیت اتنی کو روحانیت اتنی لذت اور ذائقے نو اللہ نے ڈال دیتا کہ جس وقت ایمان والا میرے مصطفیٰ دی معراج بڑھتا جاندہ ہے ادا سینہ ہی ٹھاڑتا جاندہ ہے اور بندہ سوچ دے کہ واہ مولا تیرے کمالات تیری شانہ تیرے مقام کہ تو کس طرح اپنے حبیب نو شانہ تے مقام تے رتبیاں نال نوازے آ معراج مصطفیٰ دے حوالے نال میں کچھ چند گزارشات آپ احباب دے سامنے کرانگا بلا تخیر بلا تمہید موضوع دی طرف حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اللہ نے قرآن کے اندر اس بات نو آن والے لوگوں واسے ایک نشانی بنا کے پیش فرما دیتا بڑے بڑے لوگ بڑے بڑے اعتراضات کرن والے کہ نہیں جی یہ تو معراج ایک خواب تھی اللہ نو پتہ سی بڑیاں بڑے آکے نکار کرنا ہے رب نے قرآن بنا کے دا چھڑیا کہ رب کائنات نے اپنے حبیب نو کنج معراج تے بلایا ہے
15واں سپارہ دے پہلی قرآن دی آیت مبارکہ اس کا بھی میں کوئی چند حصہ پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ خالق کی کائنات نے فرمایا سبحان اللذی یسرا. اللہ نے بات دا آغاز کیتا تے پہلے اپنی شان نو بیان فرمایا, اپنے کمال نو بیان فرمایا, اپنی صفات نو بیان فرمایا کہ لوگوں نو پتہ چل جائے محبوب نو بلان والا کوئی عام نہیں, وہ محبوب دا خدا بلان والا ہے. وہ ساری دی ساری کائنات دا خالق و مالک بنان والا ہے. وہ ساری دی ساری کائنات تے نباتات تے جمادات تے تمام کائنات نو جن نے بنایا ہے, جنہوں سجایا ہے, ساری کائنات نو جس نے پیدا فرمایا ہے, اس رب نے اپنے مصطفیٰ نو بلا لیا ہے. فرمایا سبحان اللذی اسرا, پاک ہے, اپنی پاکی نو بیان فرمایا کہ پاک ہے وہ ذات جس نے اپنے خاص بندے رات و رات سیر کروائی. لیلم من المسجد الحرام, عجیب مقام, عجیب مرتبہ. رب کائنات نے رات کے تھوڑے جے حصے دے اندر اپنے حبیب کائنات نو سیر کروائی. لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی, مسجد حرام تو لے کے مسجد اقصی تک. ہن اس مقام نو سمجھنے رب کائنات نے اپنے حبیب تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نو معراج کرا کے کئی مشابہات نو دور کر دیتا, ہون والے کئی اعتراضات نو دور کر دیتا. رب کائنات نے اپنے حبیب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نو معراج ذرا سنیا جی معراج مصطفیٰ. رب کائنات نے 27 رجب شریف دی رات آئی, حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت دا 12واں سال جا رہے ہیں. رجب شریف دا ببرکت مہینہ آ گیا, 27 رجب دی رات آ گئی. رب کائنات نے فرمایا, اعلان ہو گیا, آواز قدرت آئی, جہنم دے سارے دروازے بند کر دیو, جنت دے سارے دروازے کھول دیو. فرشتیاں دیاں ڈیوٹیاں تبدیل کر دیتیاں گئیاں. فرمایا اج درود و سلام دے نظرانے پیش کرو, اج درود پڑھ دے جاؤ. آواز قدرت آئی, جبریل اج عرش نو سجا دیتا جائے. عرش اگئی بڑا سونا, عرش آلہ اگئی بڑا سونا. فرمایا اج عرش نو مزید سجا دیو, کرسی سجا دیتی گئی, زمین نو سجا دیتا گیا, زمان نو سجا دیتا گیا. رب کائنات نے فرمایا جنت دے سارے دروازے کھول دیو, جہنم دے سارے دروازے بند کر دیو. فرشتیاں دیاں ڈیوٹیاں تبدیل کر دیتیاں گئیاں, کرسی نو مزین فرما دیتا گیا, عرش نو سجا دیتا گیا, زمین سجا دیتی گئی, عرش والے سجا دیتے گئے. اج مکے والے نیند دا غلبہ تے نیند دے اندر سلتی ہوئے نہیں, لیکن ہن رب کائنات دی آواز قدرت جو آواز آئی, اج ساری کائنات نو سجا دیو, اج آسمانہ نو سجا دیو, اج عرش آلہ نو سجا دیو, اج کرسی نو سجا دیو, اج جنت نو ہور مزین کر دیو, جنت دے دروازے کھول دیتے جان. رب دی بارگاہ دے اندر عرض کیتی مولا خیرے, اج ساری دی ساری حل چل مچ گئی, مقامات نو تبدیل کیتا جا رہے ہیں, فرشتیاں دیاں ڈیوٹیاں تبدیل کیتیاں جا رہی نے. آواز قدرت جو آواز آئی, اج طالب نے مطلوب نال ملاقات فرمانی ہے, اج محب نے محبوب نال ملاقات فرمانی ہے. ذرا عشق دے ویڑے کے اندر جا کے دیکھنا, آواز قدرت جو آواز آئی, اج خدا نے مصطفیٰ نال ملاقات فرمانی ہے. فرمایا اج ساڑا سونا یار آ رہے ہیں, اج حبیب آ رہے ہیں. رب کائنات نے فرمایا جبریل بارگاہ خدا بندی دے اندر. جبریل سب جو کہا کہ مولا میں حاضر ہوں. اللہ جی حکم ہوئے,
فرمایا جبریل جا جب پیغام بھی لے جا تے سلام بھی لے جا، جا یار دی بارگاہ چ چلا جا، سلام بھی لے جا، پیغام بھی لے جا، تے اج جا کے سونے نو تے لے کے آ، اج رب سونے نال ملاقات کرنا چاہتا ہے۔ جبریلی امین مولا جو حکم ہو گیا، فرمایا جبریلی امین جس وقت سفر دا آغاز کرن لگے نا، آواز قدرت جو آواز آئی، جبریل جا ذرا جنت سے چلا جا تے سونے واسے سونی جی سواری لے جا۔ حدیث سی کتب دے اندر ملتے کہ آواز قدرت جو آواز آئی، 40,000 براق نے جنت دے اندر، انہاں 40,000 براق دے بچوں اس براق نو لے کے جائیں جدے سینے دے اندر عشق مصطفیٰ دی جلا جلی ہوئے، عشق مصطفیٰ دے نال جس دا سینہ معطر ہوئے، حضور دی تڑپ سینے چھ لے کے بیٹھا ہوئے۔ حضرت جنت اتنی خوبصورت، جنت اتنی پاکیزہ، جنت اتنی کو خوبصورت تے جنت دے اندر رہن والیاں چیزاں کڈیاں کو خوبصورت ہون گیاں تے ہون اس جنت دے اندر رہن والا براق کڈا کو سونا ہوئے گا۔ جبریل امین 1 براق 2 براق 3 براق 4 براق انجھے نگاہ مار دے جاندے، براق آلہ تو آلہ، حسن چ آلہ، تقوی چ آلہ، لباس چ آلہ۔ جبریل 1 براق 2 براق 3 براق 4 براق 5 براق، جبریل دی نگاہ اٹھ دی جا رہی، براق ویندہ جا رہی ہے۔ جنت آپ بڑی خوبصورت ہے تے براق کتے کو خوبصورت ہونگے۔ جبریل آج ویندے جا رہی، براق سونے تو سونا، سونے تو سونا۔ انج جبریل دی نگاہ اٹھی تے جنت دے ایک کونے چ ویکھیا، ایک براق ہے جڑا سر جھکا کے بیٹھا ہے، جڑا سر جھکا کے بیٹھا ہے، اکھاں نم ہویاں نے، روندا پی ہے۔ جبریل امین کھول گئے نے، آپ نے فرمایا جنت چ رہن والیا براق رون دی وجہ کی ہے، رونا کیوں ہے؟ جنت دے اندر نہ مصیبت ہے، نہ مشکل ہے، نہ بیماری ہے، نہ کوئی تکلیف ہے، جنت تے بڑا خوبصورت مقام ہے، رونا کیوں ہے؟ کہ اللہ نے تینوں حسن بھی بڑا عطا کیتا ہے۔ براق دے سینے دے اندر عشق مصطفیٰ دی شمع جلی دے سائیاں نے اپنی بارگاہ دے اندر قبول فرما لیا۔ سبحان اللہ دی خیرات دیو، ذرا جنت دے مقام چے چلی گئے۔ معراج مصطفیٰ ساڈا عقیدہ ایمان ہے، معراج میرے نبی نو میرے رب نے کرائی ہے، میرے حبیب گئے نے، ایک خواب دے اندر نے گئے، قرآن دے حصے تے عمل کرنے ہویاں۔ عقیدہ اہل سنت دی وفات دے اندر اہل سنت دا پیغام ہے، اسی رب دے قرآن تے عمل کر کے اعلان کر رہے ہیں۔ میرے نبی دی معراج خواب والی معراج نہیں، میرے نبی پاک رب دی شان دے نال اپنے رب دی بارگاہ دے اندر گئے نے، اپنے رب دا دیدار کر کے آئے نے۔ آؤ پھر سیالکوٹ دی دھرتی تے بہن والیو، بلا تخیر بلا تمہید آج معراج مصطفیٰ دے سفر دا آغاز ہون لگے۔ رب کائنات دی طرفوں پیغام آگے آوے، آج جنت نو سجا دیتا جاوے، جنت نو سجا دیتا جاوے۔ آج جس وقت جنت نو مزین کیتا جا رہی ہے، آواز قدرت چو آواز آئی، آج سارے دے سارے جنت دے دروازے کھول دے ہو، آج سارے دے سارے جنت دے دروازے کھول دیتے گئے۔ ہن آواز قدرت چو آواز آئی، آج جہنم دے دروازیاں نو بند کر دے، آج جہنم دے دروازے بند ہو گئے۔ رب کائنات نے فرمایا جبریل مولا حکم ہوئے، فرمایا جبریل آج ساری دی ساری جنت نو سجا دیتا ہے۔ ہن معراج مصطفیٰ دے مقام نو سنیا جے، اج سنیا جے میرے نبی دی معراج، میرے مصطفیٰ دی معراج کی ہے۔ اوہ سیالکوٹ دی دھرتی دے بہن والیو، اج جنت نو سجا دیتا گیا ہے، اج جہنم دے دروازے بند کر دیتے گئے نے، اج عرش اعلیٰ نو سجا دیتا گیا، اج کرسی نو سجا دیتا گیا، اج آواز قدرت چو آواز آئی جبریل رب جلیل حکم آوے،
فرمایا جبریل جا چلا جا میرے نبی دے ویڑے چلا جا جا کے سونے نو بلا کے لے کے آ جا میرے حبیب دی بارگاہ چلا جا نالے جا کے سلام بھی لے جا پیغام بھی لے جا جبریل امین جس وقت چلنے لگے آج آواز قدرت چو آواز آئی اے جبریل جان ذرا جنت مقام چلا جا اتھو میرے حبیب سے براق لے جا آج جبریل امین جنت دی سیر کی تھی آج چل دیاں ایک براق دے نظر اٹھی دوسرے براق دے نظر پہ گئی ہن جبریل ویندے جا رہے اے براق دے سونے تو سونا میں اے حسن چوی آلا وے اے جناب آلا اے خوبصورتی دی اندر جناب اے بڑا سونا جا براق ہے آج جس وقت جبریل امین ایک براق تو نگاہ اٹھان دے دوجے براق دے ڈال دے آج براق ود تو ود نظری آ رہی ہے ہن جبریل امین دی نگاہ اٹھی انج جنت دے ایک مقام تے پئی ہے ایک براق نظرہ جھکا کے بیٹھا ہویا آج یار دے عشق دے اندر روندا جا رہی آوے آج مصطفیٰ دے عشق جو روندا جا رہی آوے آج حبیب دے عشق جو روندا جا رہی آوے جس وقت جبریل امین کال چلے گئے آپ نے فرمایا رون والے جنت دے اندر نہ کوئی مصیبت ہے جنت چ نہ کوئی مشکل ہے جنت چ نہ کوئی بیماری ہے لیکن تیرے رون دی وجہ کی ہے جبریل امین دی بارگاہ آج براق زبان حال نال بولیا ہے بول کے کہندا جبریل آج یار دے عشق چمبیاڑو ناوا بڑے سونے سونے براق نے بڑے حسن والے براق نے آج منو میرے حسن سے مان نہیں آج منو میرے لباس سے مان نہیں اے بڑے بڑے خوبصورت براق لیکن میرے دل دا ارادہ ہے میرے دل دی چاشنی ہے اے سونے اے کدی منو قبول کر لیا جے جدو نبیاں دا سردار میرے دے سواری کرنگے میرا مقام ہور دوبالا ہو جانا ہے اللہ یا رسول اللہ یا جبریل حسن تے مان کوئی نہیں بس یار دے عشق دی شمع جلا کے بیٹھا ہویا آواز قدرت جو آواز ہے جبریل آج یار آ رہی ہے کسی نو ناراض نہیں کرنا جے ساڑھے یار دے عشق چے اے روندہ پیا نا جبریل جا سینو قبول فرما لے جا اس براق نہیں لے جا جبریل امین پاک آپ فرمائے ہوئے براق تینو مبارک ہوئے سائیاں تینو قبول فرما لے سائیاں تینو قبول فرما لے مقام دا آغاز ہویا جبریل امین براق نال لے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ام ہانی دے گھر تشریف فرمانے حضور آرام فرما رہے جبریل آ گیا آواز قدرت جو آواز ہے جبریل یار دا دروازہ ہے بڑے ادب دا خیال رکھنا ہے مقام ادب نو سمجھنا ہے حبیب دا بوے بے ادبی نہ ہو جائے جبریل نے بارک خدا بندی جذب کی تھی مولا ادب دا بھی خیال کرنا ہے لیکن تیرے حبیب آرام فرما رہے ہیں مولا تیرے یار کو اٹھانا کینجے فرمایا جبریل چھاتے چلا جاؤ سوراخ کرتے اندر چلا جاؤ جبریل امین چھاتے گے ام ہانی دے گھر دی چھاتے گے سوراخ کیتا تے جبریل اندر تشریف لے کے آگیا سائنیا تھے ہور مسئلہ حل کر دیتا جڑے کہندے نے جبریل مصطفیٰ دا استاد دے ہن اگلا مقام سنے آنے جبریل امین جس وقت اندر آئے مولا تیرا یار ستے اٹھانا کہنجے فرمایا جبریل میرے یار دیاں قدمہ دیاں تلیاں چوم حبیب کے قدمہ دیاں تلیاں چوم 1450 سال بعد کوئی سوال کرن والا تے اعتراض کرن والا اے نہ کھے
کہ جبریل مصطفیٰ دا استاد جبریل نے معراج دی رات مصطفیٰ دے قدم چوم کے دس دیتے کائنات والیو اے ساری کائنات بھی مصطفیٰ دی غلام ہے جبریل بھی مصطفیٰ دا غلام ہے قدم چومے حضور بیدار ہوئے سلام پیش ہویا مصطفیٰ نے جواب دیتا جبریل کیویں آئے ہیں جبریل کیویں آیا ہے جبریل امین عرض کیتی سونے آج جنت نو سجا دیتے جہنم دے دروازے بند کر دیتے آج فرشتے بھی خوشیاں منا رہے عرش اعلیٰ نو سجا دیتا گیا ہے کرسی نو مزین کر دیتا گیا ہے آج رب چاہ رہی ہے کہ میں اپنے مصطفیٰ نال ملاقات فرمانی ہے میں اپنے حبیب نال ملاقات کرنی ہے جبریل امین نے جس وقت ساری گل کی تھی کہنے نے سونے تیاڈا ارادہ کیے میرے مصطفیٰ نے فرمایا جبریل میرا بھی ارادہ اے وے کہ میں اج اپنے رب نال ملاقات کر کے آواں میں بھی اپنے رب نال ملاقات کر کے آواں حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جبریل امین آپ نے میرے سینے تو لے کے ناف تک سینہ چاک کیتا میرے سینے نو چاک کیتا گیا دل بار کٹ کے حضور فرماندے نے جبریل امین ایک تھال دے اندر نور پیش کیتا گیا جبریل نے اس نور نو میرے سینے میرے دل مبارک دے اندر رکھ کے تے میرے سینے نو سی دیتا گیا ہن ذرا بات بڑی ذمہ داری نال عرض کرن لگا آج لوگ کہتے حضرت دل سارے جسم دی بنیاد دل رک گیا تے بندہ گیا ذرا ہن مقام نو سمجھے آجے مقام وکھے آجے آج انہاں لوکاں دی عقل دی سمجھ نہیں آندی جڑے کہندے نے حضور ہمارے جیسے مصطفیٰ ہمارے جیسے ان اگلا مقام حضور تاجدار کائنات کا دل مبارک بار کٹیا گیا ہے اللہ نے مصطفیٰ نو موت نہیں عطا کی دی کائنات والیوں نو تسنا چاہیا ہے کائنات والیوں میرا نبی کائنات کے اندر کسے چیز دا محتاج نہیں میرا حبیب اس دل دا بھی محتاج نہیں بلکہ دل میرے مصطفیٰ دا محتاج ہے دل بھی میرے مصطفیٰ دا محتاج ہے دل نو میں جس وقت بات کٹیا گیا دل بھی کہندہ ہوئے گا جبریل جلدی کر نور بھی داخل کرتے منو سونے دے سینے دے اندر جلدی جلدی اتار دے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے سینہ مبارک چاک کیتا گیا دل دے اندر نور رکھ کے تے سینے نو سمیٹ دیتا گیا سی دیتا گیا جبریل امین نے عرض کی تھی آقا وضو فرماؤ حضور تاجدار کائنات زم دنال وضو فرمایا اج حضور 27 رجب دی رات تے عرشاں دا دولہ بنیا جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیاں تا بول دے نہیں جڑا سونا اگے سونا ہوئے تے جدو عرشاں دا دولہ بنے ہوئے گا کیسا حسین منظر ہوئے گا میرے مصطفیٰ امام الانبیاء نے آپ زمزم دنال وضو فرمایا تے حضور براق تے سوار ہوں لگے براق تے بیٹھن لگے اور براق دی رفتار ایسی کہ جتھے نگاہ جاندی ہے اتھے پہلا قدم جاندہ ہے براق جنتی سواری جس وقت حضور تاجدار کائنات براق تے سوار ہوں لگے تے براق لذت چاہ گیا حرکت چاہ گیا میرے مصطفیٰ براق تے سوار ہوئے براق آج لڑکھڑان لگ پیا جبریل امین فرماندے نے روک ہوئے تینوں پتہ نہیں تیرے اتے کون آ رہی ہے تیرے اتے کون سوار ہوئے ہے تے زبانے حال نال براق کہندے جبریل منو پتہ ہے رو کے سونے نو منایا ہے رو کے حبیب نو منایا ہے لیکن آج منو شانہ انہیاں پیاں مل دیاں نے کائنات دا والی اج میرے تے جو سوار ہو گیا ہے
آؤ مسلمان بھائیو، جس وقت حضور امام الانبیاء مدینے دے تاجدار آپ فرمایا میں آب زمزم دے نال وضو فرمایا میں اج وضو کرن تو بعد میرے مصطفیٰ براق تے سوار ہو لگے. اج جناب آلہ اے معراج مصطفیٰ دی پہلی منزل آ گئی. میرے حبیب کائنات اج معراج مصطفیٰ تے جس وقت سواری تے سوار ہوئے نے اج براق بھی خوشی نال مچلدا جا رہا میں. اور ایتھے تے میں کوئی جملہ کہنا چاہنا ہوں. اج جڑے لوگ کہندے نے جناب آلہ یہ نبی تو ہمارے جیسے، نبی کے بھی دو ہاتھ، ہمارے بھی دو ہاتھ، نبی بھی چلتے ہم بھی چلنے. میں کیا نہ تو نبی نال دا کس طرح ہو سکنا ہے؟ ساڈا نبی تے او نبی ہے جنہ دیاں سواریاں جنت چوں آ جاندیاں نے، جنہ دیاں سواریاں جنت چوں آ جاندیاں نے. تے پھر میں دے انجے کہنا ہونا ایویں رل دین لوکی تیرے نال سونیا، ایویں رل دین لوکی تیرے نال سونیا. اے تینوں رب نے بنایا بے مثال، بے مثال سونیا. ہن معراج مصطفیٰ دی پہلی منزل اج میرے حبیب کائنات اج براق تے سوار آئے. ہن سنو مقام، اج جبریل نے براق دی لوہار تو پڑھیا ہویا. اج براق دی اگے اگے جبریل چل رہے. میرے حبیب کائنات اج براق تے سوار ہو گئے. ہن سفر دا آغاز ہویا میں اے مسجد حرام تو سفر دا آغاز ہویا. اج چلدیاں چلدیاں ایک مقام آ گیا. جبریل امین نے فرمایا براق رک جہاں. اج براق رکے آئے. جبریل امین نے میرے نبی دی بارگاہ اج عرضی پیش کی دی سونے ذرا سواری تو تھلے آیا جے. آقا جی ذرا دو نوافل ادا کریں آجے. میرے مصطفیٰ امام الانبیاء نے اج 2 رکعت نماز نوافل ادا کی دے. حضور فرمائے جبریل اے کیڑا مقام ہے؟ جبریل امین عرض کی دی سونے اے ہجرت دا مقام ہے. جس وقت تساں مکے تو ہجرت کرنی ہے آقا جی تساں اس عظیم مقام تے آ جانا میں پھر ایتھے ہی اپنے زندگی دے شب و روز گزارنے نے. اے ہجرت دا مقام ہے. میرے نبی پاک نے اج 2 رکعت نماز نوافل ادا کیتے. حضور براق تے سوار ہوئے. اوے سیال کوٹ دی دھرتی چ بہن والیو اج ذرا سنیا جے میرے نبی دے کمال. اج سنی میرے مصطفیٰ دیاں شان. اج حضور براق تے سوار ہوئے. اج سفر دا آغاز ہویا میں. اج سفر چل دیا دوسرا مقام آ گیا. جبریل امین نے عرض کی دی آقا کملی والے ذرا براق تو تھلے آیا جے. آقا جی 2 رکعت نماز نوافل ادا کرے آجے. میرے مصطفیٰ نے فرمایا جبریل کیڑا مقام ہے؟ جبریل امین نے عرض کی دی سونے انہوں تور دا پہاڑ کہنے نے. ایتھے موسیٰ کلیم اللہ نے آگے اپنے رب دی بارگاہ چ عرضی پیش کی دی مولا اللہ میں تینوں ویکھنا چاہنا میں تیرا دیدار کرنا چاہنا. رب کائنات نے اپنی نور دی تجلیات دا نزول فرمایا سی. انہوں مقام تور آندے نے. ہن حضور نے 2 رکعت نماز اج نوافل ادا کیتے نے. ہن سنی میرے نبی کی معراج. اج سنی میرے نبی دا سفر. اج سنی میرے نبی دی سیر. اج رب نے کنج دیاں شاناں دتیاں نے. اپنے نبی نو کنج دے کمالات نال نوازی ہے. اللہ نے اپنے حبیب نو کنج دیاں شاناں دتیاں نے. اوے سیال کوٹ دی دھرتی تے بہن والیو یہ معراج مصطفیٰ ایک عظیم عمل اے میرے نبی دیاں شاناں بیان کر رہی آوے. میرے نبی دے کمالات نو بیان کر رہی آوے. ہن جس وقت حضور سفاری دے سوار ہوئے اج تیجا مقام آیا ہے.
جبریل امین نے عرض کی تھی آقا کملی والے ذرا براق تو تھلے آیا جے آقا جی ذرا براق تو نیچے آیا جے ایتھے بھی 2 رکعت نماز نوافل ادا کرے آجے میرے مصطفیٰ نے فرمایا جبریل اے کیڑا مقام ہے ہن جبریل امین نے عرض کی تھی آقا انہوں بیت لحم آمنے حضرت عیسیٰ علیہ السلام آپ دی ولادت گائے ایتھے نبی عیسیٰ پاک دی آمد ہوئی ایتھے نبی عیسیٰ دی ولادت ہوئی آج میرے حبیب کائنات نے 2 رکعت نماز نوافل ادا کیتے ہن او وقت آ گیا او ویلا آ گیا میں مسجد حرام تو مسجد اقصی تک آج حضور دا سفر جاری ہن حضرت انس بن مالک فرما دینے میرے حضور تاجدار کائنات آپ نے فرمایا لوگو جس وقت مسجد حرام تو مسجد اقصی دی طرف میں جا رہا ہوں میں ویکھیا کیے موسیٰ کلیم اللہ اپنی قبر مبارک دی اندر کھڑے ہو کے نماز ادا کر رہے ہیں اللہ یا رسول یا اللہ بات رکھیں مقام تیسرا مقام بیت لحم کہنے لیں حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت حضور ایتھے بھی نوافل پڑھو حضور جان رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم صحیح مسلم دی حدیث نہ ہوئے فقیر ذمہ دار بات کچی کرن دادی نہیں حضرت انس بن مالک کے حدیث تے راوی حدیث نمبر 58 ذرا جا کے کتاب انہوں کھولنا تے حدیث پڑھنا تے پھر چاش نہیں لینا جو کہتی ہیں حضور نعوذ باللہ معاذ اللہ قبر میں چلے گئے حضور کو پتہ کوئی نہیں اسی تو جملے بھی نہیں بول سکتے ہمارا نبی وہ نبی ہیں جو مزار میں تشریف فرما ہیں اپنے امت کے ہر نام کو بھی جانتے ہیں ساڑھے اپیاں دے نام بھی جانتے ہیں وہ تمہارا نبی ہے جسے پتہ کوئی نہیں ہمارا نبی تو وہ نبی ہے جو بیٹھے فرشوں پہ عرشوں کے بھی خبریاں عطا کر دیتے ہیں فرمایا میں ویکھیا موسیٰ کلیم اللہ اپنی قبر مبارک سے نماز پڑھ رہے ہیں نماز ادا کر رہے ہیں بڑی ذمہ داری نال بات کرنے لگا نبی موسیٰ کلیم اللہ وہ ہیں جو حضور کے پیچھے ہاتھ باندھ کے کھڑے ہوئے ہیں حضور کے پیچھے ہاتھ باندھ کے کھڑے ہوئے ہیں کہ کاش کہ میرا پیغام تیرے دل میں اتر جائے حضور دے پیچھے ہاتھ باندھ کے کھلوتے نے جڑا مقتدی پیچھے پیا کھلوتے ہے او دی یہ شان ہے کہ اپنی قبر مبارک دے اندر نماز ادا کر رہے نے پھر ذرا جملہ منو بولن دیو نا جس مقتدی دا ایک کمال ہے امام الانبیاء دا کی کمال ہونا ہے سنو مقام حضور تاجدار کائنات دیکھیا کہ موسیٰ کلیم اللہ اپنی قبر مبارک دے اندر نماز پڑھ رہے وقت آ گیا مقام آ گیا مسجد اقصی دے اندر حضور دی تشریف آوری ہوگی سبحان اللہ کیسا منظر ہوئے گا جتھے سارے انبیاء موجود ہو بن گئے کیسا عظیم پروگرام نو سجایا گیا ہوئے گا آج لوگ کہتے ہیں حضرت یہ بات عقل میں نہیں آتی میں کہا موجزہ کہتے ہی وہ ہیں موجزہ آندھے ہی انہوں نے جڑا عقل چناوے موجزہ ہوندہ ہی ہوئے جڑا عقل چناوے تو میں کہا اعتراض یہ ہوتے کی تھا جاوے جتھے کمالات تے شان تے مقام دین والے کوئی ذات کوئی چھوٹی ذات ہوئے میں کہتے انہوں پتہ نہیں مقام کون دے رہے ہیں رتبے کون عطا فرما رہے ہیں تو پھر قرآن اعلان فرمائے سبحان اللذی اسرا بعبدہ 1450 سال بعد آن والے اعتراض تب عیسائیاں ٹکا کے جواب عطا فرمائے ہیں قرآن بنا کے داسی تک کائنات چرن والو میرے نبی دی معراج دا اعتراضات نہ کرے آجے ہر ایک دا کوئی نہ کوئی انکاری ہو سکتا ہے لا ریب فی ادھے اندر شک دی گنجائش بھی نہیں
شک کرے تے دار اسلام تو خارج ہو جائے گا. میں کہا سائیاں نے قرآن بنا کے دس دیتا. معراج کرائیے اساں مصطفیٰ نو, معراج تے بلائے اساں مصطفیٰ نو, معراج تے بلائے رب نے تے حبیب معراج کرن واسطے گئے نے. قرآن نے 1450 سال بعد بھی اس بات نو بیان کر کے دس دیتا. لوگو یہ معراج کوئی خواب والی معراج نہیں, لیلم من المسجد الحرام, رات کے تھوڑے سے حصے میں. کوئی اعتراض کرے ساڑھے تے اعتراض نہیں, قرآن تے اعتراض کرے گا, قرآن جواب دے گا, اسی جواب نہیں. ایتے سائیاں دا کرم ہے نا, فضل ہے کہ سائیاں نے قرآن بنا دیتا, دلیل بنا دیتی, نشانی بنا دیتی. سنو مقام مسجد حرام تو مسجد اقصی. جس وقت جبریل امین آئے, جبریل نے سواری بنی. آج سارے انبیاء مصطفیٰ دے استقبال واسے کھڑے ہو گئے. میں کہا جنہ دا استقبال سارے نبی کرن انہوں نے امام الانبیاء کہندے ہیں. آؤ مسلمان بھائیو, جس وقت مسجد حرام تو مسجد اقصی دا مقام آیا میرے حبیب کائنات امام الانبیاء مدینے دے تاجدار. آج جس وقت جناب اعلیٰ آپ وقت آگے آوے اے مسجد اقصی دے اندر تشریف فرماوے. ہن ذرا اس منظر نو ویکھے آجے, ذرا تصورات دے خیالات دے اندر ذرا مسجد اقصی جو جائے آجے. ایک ایسا عظیم مقام ہوئے گا, ایک ایسا عظیم رتبہ ہوئے گا جتھے نبی آدم علیہ السلام ہی موجود, نبی نوح علیہ السلام ہی موجود, نبی یعقوب علیہ السلام ہی موجود, نبی موسیٰ کلیم اللہ بھی موجود, نبی یوسف علیہ السلام ہی موجود. آج میرے حبیب تاجدار کائنات, آج مصطفیٰ دی آمد دیاں گڑیاں آ گئیاں, آج مصطفیٰ دی آمد دا ویلا آ گیا میں. ہن میرے حبیب کائنات آج مسجد اقصی دے اندر تشریف لے کے آ گئے. آج سارے نبیاں نے میرے نبی دا استقبال کیتا ہے. آج سارے نبیاں نے میرے تیرے مصطفیٰ دا استقبال کیتا میں. آج مصطفیٰ دا استقبال ہو گیا. آؤ سنو سیالکوٹ دی دھرتی دے بہن والیو, ذرا عشق مصطفیٰ دی دولت, عشق مصطفیٰ دی شمع نو جلانے والو, آج جو مقام آ گیا میں اے مسجد اقصی دا مقام آ گیا. میرے حبیب تاجدار کائنات آج مسجد اقصی دے اندر تشریف لے کے آ گئے. آج سارے نبی میرے تیرے نبی نال ملاقات فرما رہے. آج ملاقات ہوندی جا رہی. ہن رب کائنات دی قدرت آج منظر دا مشاہدہ فرما رہی ہے. ایک ایسا عظیم منظر ہے جتھے ساری نبوت دا گلدستہ موجود ہے, جتھے نبی آدم ہی موجود نے, جتھے نبی نوح علیہ السلام ہی موجود نے. منو ٹیاڈا پتا کوئی نہیں, لیکن ذرا خیالات دے اندر اے ذرا مسجد اقصی جی پہنچی آجے, اے ذرا دل نو عطل منور کریں آجے. پھر میرے نبی دی معراج سمجھ آ جائے گی. پھر پتہ لگے گا کہ جدیاں شانہ نال نوازیا, کہ جدے رتبیاں نال نوازیا. اوہ سنیوں میرے نبی نال پیار کرنے والو, آج یہ وقت ہی آگے آجے. اے نبی آدم بھی کھڑے ہوں گے, نبی نوح علیہ السلام بھی کھڑے ہوں گے, نبی شیش علیہ السلام بھی کھڑے ہوں گے, نبی یعقوب علیہ السلام بھی کھڑے ہوں گے, نبی یوسف علیہ السلام بھی کھڑے ہوں گے. اوہ کیسا منظر ہوئے گا جدوں حبیب کائنات ہی آئے ہون گے. آج جبریل نال نال چلدا آ رہیا. ہن ویکھو میرے مصطفیٰ دا پروٹوکول, آج ویکھ میرے نبی دیاں شاناں, آج ویکھ میرے نبی دے کمالات. ہن ذرا جملہ سنیا جے, آج سارے نبیاں نے میرے تیرے نبی پاک نال آج ملاقات فرمائی. آج ملاقاتاں ہوندیاں جا رہیاں, آج ملاقاتاں ہوندیاں جا رہیاں. ہن ذرا جملہ سنیا جے, آج سارے نبیاں نے اے جس وقت دے ویلا آ گیا. آج آواز قدرت چو آواز آئی, آج کوئی مؤذن بن جایا جے, آج اذان پڑھی جائے, آج امامت دا مصلی سجا دیتا جائے. ہن پتہ نہیں وہ نماز کیڑی ہوئے گی, وہ مؤذن کیڑا ہی ہوئے گا, وہ اذان کیڑی ہوئے گی, لیکن میرے عشق نے آواز دیتی. وہ گردیزی فکر نہ کر, وہ نماز عشق ادا کیتی ہوئے گی. جدو یار مصلی دے آئے ہوئے گا, نبی آدم بھی پیچھے آئے ہون گے, نبی نوح بھی پیچھے آئے ہون گے, نبی شیش بھی پیچھے آئے ہون گے, نبی عیسیٰ بھی پیچھے آئے ہون گے. آج رب دی قدرت مشاہدہ فرما رہی. میرا یار نبیاں دے سردار, میرا یار نبیاں دا سردار, آج مصلی دے کڈا سونا پیا
لگ داوے ہونا جبریل امین نو آواز قدرت چو آواز آئی اے جبریل مؤذن بن جا اج جبریل امین نے اذان پڑھی ہے اج وقت ویلا آگے آجے اج وہ مقام آگے آوے جس وقت مسلح دے سوار ہونا آوے ہن حضرت آدم علیہ السلام ہی موجود حضرت نوح علیہ السلام ہی موجود نبی سارے آلہ تو آلہ سارے نبیاں دا بڑا کمال سارے نبیاں دیاں بڑیاں شانہ سارے نبیاں دے بڑے کمالات سارے نبیاں نو اللہ نے بڑیاں شانہ دیتیاں نے نبی آدم دی بھی بڑی شان نبی نوح دی بھی بڑی شان نبی یعقوب علیہ السلام دی بھی بڑی شان لیکن آج مسلح دے کوئی نہیں آ رہی ان سارے آنے میرے مصطفیٰ نے حضرت یوسف علیہ السلام نے فرمایا حضور اللہ نے حسن بڑا دیتا اللہ نے خوبصورتی بڑی دیتی اللہ نے تقوی بڑا دیتا میں اے نبی یوسف علیہ السلام آج مسلح تے آ جایا جے نبی یوسف علیہ السلام نے فرمایا اے سونے اللہ نے حسن بڑا عطا کیتا ہے لیکن اے حسن بھی تیرے حسن دی خیرات ملی ہے سونے اللہ نے حسن بڑھایا تھا گیتا میں اللہ تنو آباد رکھے میرے ٹائم دی اندر بالکل نزاکت کوئی نہیں آخری مراحل دی اندر تقریر سمیٹن لگا ذرا سنی میرے نبی دی معراج آج سنی میرے نبی دے کمالات حضرت یوسف علیہ السلام نے بھی عرض کی تھی آقا ذرا مسلح تے آ جایا جے جبریل امین نے عرض کی تھی آقا اے رب دی شان شان اللہ دی قدرت مشاہدہ فرما رہی ہے اے تیرے رب دا بھی فیصلہ میں ادھر مسلح تھی آ جایا جے ہن مسلمان بھائیو اے سیال کوٹ دی دھرتی تے بہن والیو اج سنی میرے نبی دا کمال میرا تیرا نبی کسے دے ذکر دا محتاج نہیں اج کوئی میرے نبی دا ذکر کرے یا نہ کرے اج میرے نبی نو کوئی نور مننے یا نہ مننے اج کوئی میرے نبی دا علم غیب مننے یا نہ مننے اج کوئی میرے نبی نو حاضر و ناظر مننے یا نہ مننے میرے نبی پاک دا جاندہ کچھ نہیں اے سارے نبیاں نے مسلح تے کھڑا کر کے کائنات والے نو دس دیتا ہے کائنات والے ہو جڑا یوسف تو بھی آلہ ہے آدم تو بھی آلہ ہے نوح تو بھی آلہ ہے اور نو زہرہ دا بابا امام الانبیاء کے مینے اللہ یا رسول اللہ یا حضور تاجدار کائنات مسلح تے کھڑا کر کے سائیاں دسے ہے تو مصطفیٰ دے علم چے اعتراض کرے اور مصطفیٰ دے علم چے کمی کوئی نہیں آندی سارے عزت مقام والے لوگاں مسلح تے کھڑا کر کے دسے ہے کائنات دے اندر رہنے والو جڑا نبیاں دا سردارے انہوں مصطفیٰ کہندے انہوں امام الانبیاء کہندے انہوں حبیب کائنات کہندے حضرت وقت آ گیا میرے حضور تاجدار کائنات نماز ادا فرمائی کون سی نماز ہے میں کہا وہ عشق والی نماز ہے نماز ادا ہوئی نبی آدم کھڑے ہوئے ایک الگ موضوع خطبات دا سلسلہ شروع ہویا نبی آدم علیہ السلام شانہ بیان کر رہے کائنات رہنے والو اللہ نے بڑیاں شانہ بڑے کمالات بڑے مقام عطا کی تھے خطابات جاری نبی آدم علیہ السلام نبی نوح علیہ السلام نبی شیش علیہ السلام نبی یعقوب علیہ السلام سارے نبی خطاب کرتے جا رہے لیکن جدو آئی نا خصوصی خطاب دی واری سبحان اللہ کار جا کے نا ذرا جمعے تو بعد ذرا جا کے تے لذت لے آجے میراج دیتے پھر بولے آجے سبحان اللہ تے جدو سمانی لنگر اگے رکھے نا تے تسی سبحان اللہ دیاں صدامہ بول دیو وہ جو آکھے خیر ہے کہ وہ اج لذت ذیقہ ہی انہا کہا ہے آج یار دیاں گلنا سڑ کے آگئے حضور تاجدار کائنات کی خطاب کی واری آئی حضور کھڑے ہوئے سنوئے میرے مصطفیٰ نال پیار کرنے والوں آج کوئی یارہ کہہ رہا تھے کو پہنگا کہ میں نبی ہوں میں کہا نہیں سارے نبیاں نے جس وقت مقام نوازے سارے نبیاں نے جس وقت رتبے نوازے اللہ بات رکھے توجہ ہے جی جس وقت وہ مقام آیا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطاب فرمایا سرکار کائنات نے فرمایا
سنو بھئی اللہ نے منو بڑیاں شانہ بڑے کمالات بڑے معجزات بڑے مقام عطا فرمائے نے، لیکن اج میں جس بات کو بیان کرنا چاہنا، اللہ نے سارے نبیوں تو بعد منو نبوت دا جڑا مقام عطا کیتا ہے، میرے اتے نبوت دے مقام نو بند فرما دیتا گیا۔ یہ ہے وہ نبوت کا مقام کہ جتھے نبی آدم تو لے کے نبی صلی اللہ علیہ وسلم تک سارے انبیاء نے میرے تیرے مصطفیٰ دا استقبال فرمایا۔ مصطفیٰ کے معراج کے سفر کا آغاز ہوا۔ انشاءاللہ العزیز اگلا جمعہ المبارک مسجد اقصی تو اگلے مقام دی طرف جاواں گے کہ سونے نو رب نے کنج دیاں عزتاں نال نوازیا، کنج دے مقام نال نوازیا۔ سنگیو ساتھیو، مقام تے پیغام اے ہوئی کہ بس زندگی دے اندر وقت ملے یا یار دے ہو کے مر جایا جے، مصطفیٰ دے ہو کے چلے جایا جے، اس سلسلے دے اندر آئیے جس سلسلے نال سائیں راضی ہو جان۔ حضرت عملی طور دوتے مضبوط ہونا پوے گا۔ آج حالات خراب، والدین دیاں نافرمانیاں، والدین دیاں بے ادبیاں، عزتاں تے ڈاکے، گھراں دے حالات تباہی اور بربادی دا باز، کیوں اسی عملی طور دوتے کمزور ہو گئے؟ اسی اس رستے تو نکل گئے جس رستے تے سائیں راضی ہوندے سن۔ اسی نمازاں تو دور چلے گئے، اور میں مطالعے دے اندر حدیث پڑھ رہا ہوں کہ نمازاں تو جس وقت بندہ دور تر دور ہوندہ جانا ہے، اور نمازاں والے انہوں مقام کی ملی، آشانہ کی ملی۔ سائیں فرماندے نے نماز فجر اور نماز عشاء جو بندہ با جماعت تکبیر اولا کے ساتھ نماز کو ادا کردہ 40 دن، سائیں فرماندے نے قیامت دا روز ہوئے گا، اون دے واسطے بارگاہ الہی جو آواز آئے گی، یہ جنت دا مقام ہے، جس دروازے جو دل کردہ جنت دے اندر داخل ہو اس واسطے جہنم دے دروازے انہوں بند کر دیتا جائے گا۔ اور جس بندے دی جوانی پاک ہوئے، جس بندے دی روزی حلال دی ہوئے، حضرت روزی حلال دی ہوئے، اولاد اچھی تربیت یافتہ ہوتی ہے۔ اس بات دوتے غور اور فکر اور محاسبہ کرنا کہ رزق کا حرام ہونا آج کیوں مصطفیٰ دی اہل بیت تے ڈاکے، حضور دے صاحب تے ڈاکے، مصطفیٰ دی شان مقام تے ڈاکے کیوں پہرے ہیں؟ کیا قرآن آیا؟ مصطفیٰ کے فرامین نہ سامنے آئے؟ ساڑھے پترہ قرآن نہیں پڑھیا، حضور دا فرمان نہیں پڑھیا۔ پھر ایسے بندیاں دے کول جس وقت بیٹھک ہو جائے، وہ بندے ذہن خراب کر دیں دے۔ جدو ساڑھے پترہ نے بھی قرآن پڑھیا ہوئے، ساڑھے پترہ نے بھی حدیث پڑھی ہوئے، ساڑھی اولاد دے منہ دے اندر حق حلال دا لقمہ گیا ہوئے، اس وقت بھی اولاد غیرت مند کھڑی ہو کہ کبھی گی نہ ہوئے تینوں پتہ کوئی نہیں میرے نبی دی شان کی ہے، میرے نبی دا کمال کی ہے، میرے مصطفیٰ دے صحابہ دا کمال کیے، حضور کی اہل بیت کا کمال کیے، یہ ذات تینوں پتہ کوئی نہیں، تو صحابیاں نے متعلق تیری حیثیت کیے، تیرا مقام کیے کہ تو کسے صحابی کا مقام تو دیکھے۔ اور مقصد گل کرنا صحابی عمل کی وجہ سے نہیں، صحابی دیدار مصطفیٰ کی وجہ سے بنتا ہے۔ انہوں نے سائیاں قبول کیتا ہوئے، اس بندے دی کی حیثیت ہے کہ حضور دے صحابہ تے اٹھ کے بکواسات کرے، حضور دی اہل بیت تے اٹھے تفسرے کرے۔ حضرت آج وقت ویل ہے، اس درد اس پیغام نو سمجھنا پڑے گا۔ وقت دور نہیں کہ جس وقت سائیاں قبر دے اندر اتار دیتا، حضرت جی جس وقت اولاد پیچھے ڈاکے مار دی رہی، کسی دی عزت تے ڈاکے، کسی دے مال تے ڈاکے، کسی دی زمین تے ڈاکے، کسی دے حقوق و لعبات تے ڈاکے، قبر دے اندر جتیاں پہنی ہیں۔ وہ امتحان بڑا سخت امتحان، بس اتنا کا کماؤ، اتنا کہ جتنا جا کے سائیاں نو جواب دے سکے۔ مولا مرتضی حیدر قرار دی ذات بڑی عظیم ذات ہے۔ آپ باغ دے اندر کام کر رہے تو 2 کلو کھجوراں کمائیاں، آپ فرمائے باس بھی بڑیاں، چلیے گار جا کے رب دے حبیب نو راضی کریے۔ باغ والا بندہ بڑا سیانہ سی کہندا ہے مولا علی کل واسطے نہیں کمانا۔ مولا علی پاک نے جس وقت 2 کلو کھجوراں کمائیں، آپ نے فرمایا بڑیاں نے 1 کلو میرے بچے کھان گے، 1 کلو مدینے دے یتیم کھان گے۔ کہندا جی کل واسطے مولا مرتضی کا بڑا عظیم جملہ۔ آپ فرمایا او سنگیا جڑا مالک کل زندگی دوے گا وہ مالک رزق بھی عطا کر دوے گا۔ کتھے مال پراپتیاں ضبط، مال ضبط، اکاؤنٹ بری جاؤ، حضرت قبر دے اندر جا کے جواب تے خود دینا پہنے نا۔
سائیں کتھوں کما کے لے آندہ کتھوں کمایا کدہ مال کھادا کتھے کھادا اولاد پیچھے عیاشیاں مار دی روے قبر دے اندر ماں تے باپ جواب دے اندر روے حضرت جی اس درد اس پیغام نو سمجھو کسی نے اس مقام دوتے آکے ساتھ نہیں دینا بس اس رستے تے چلیے جلا صلہ رحمی والا رس ہے اللہ نے مال اللہ نے عزت اللہ نے ہر چیز ہر مقام رتبہ تا فرمایا اس مقام نو سمجھو کدی کسی سیدھا بے ادب نہیں ہونا ادب والیاں نو مقام مل ہے ابلیس رب دا بڑا وڈا نمائندہ سی لیکن سائیاں نے مردود کر دیتا کیوں بے ادبی آ گئی سب سے پہلے مقدم بنیاد ادب ہے ماں ہوئے باپ ہوئے رشتہ دار ہونا عزیز و قریب آؤن مصطفیٰ دی ذات ہوئے کسے صحابی دا مقام ہوئے اہل بیت دا مقام ادب کا مقام ضروری ہے اس واسطے اس درد اس پیغام نو سمجھو اپنی اولاداں نو اس رستے تے لائیے جس رستے تے رب دے حبیب راضی ہو جان دعا گو ہاں اللہ کریم میرے تیاڑے اتی اللہ اپنا فضل اپنی رحمت عطا فرمائے مصطفیٰ عشق دیاں دولتاں اللہ سمیٹن دی توفیق عطا فرمائے